مسلمان قرآن دے نیڑے آؤ، قرآن دے نال آیاں بہاراں، مسلمان قرآن دے نیڑے آؤ، قرآن دے نال آیاں بہاراں، میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل او پیارے تو صدقے، کلام خدا نو جنا سین لایا انہاں تے رب نے کیتیاں بہاراں۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ، الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي إلى صراط مستقيم، والحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له في الذل وكبره تكبيرا، من يشرك في ذاته وصفاته وعاداته أو آياته فعليه الخسران والوبال، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين، ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ واسطے، درود و سلام نبی محتشم فخر عرب و عجم والی کون و مکان سید انس و جاں سرور لالا رخن ماہ خوباں شہنشاہ حسینہ جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس واسطے۔ حضرات ذی وقار، قرآن حکیم ایک انقلابی کتاب ہے، ایک ایسی کتاب ہے کہ جس کتاب نو اگر دل نال پڑھیا جائے یا جس کتاب نو دل نال سنیا جائے تے زندگیاں بدل جاندیاں نے۔ انسان اپنی زندگی اللہ دی مرضی دے مطابق بسر کرن والا بن جاندا ہے۔ حضرات ذی وقار، افسوس اج دے مسلمان تے کیتا جا سکدا ہے۔ محض ایک سوال کرانگا اس دا جواب چاہیدا ہے۔ اگر اج دے دور دے اندر کوئی غیر مسلم کسے مسلمان نو اے گل کرے کہ میں تیرے اسلام دے اندر داخل ہونا چاہنا، میں چاہنا کہ مینوں کوئی ایسی معتبر اور مستند کتاب دے جس کتاب نو میں پڑھ کے مینوں اسلام دے بارے پتہ چل جائے، حضرات ذی وقار اسی انہوں کیڑی کتاب دیاں گے؟ اسی قرآن حکیم دیاں گے، کیونکہ ایک کتاب ساڑھے ساریاں دے نزدیک بے عیب کتاب ہے، ساڑھے ساریاں دے نزدیک لا ریب کتاب ہے۔ اگر وہ سوال کر لوے اے جڑی کتاب تو مینوں دے رہا ہے، پہلی گل اس جواب مینوں اس گل دا جواب دے، کیا اے کتاب تو بھی پڑھیے، ترجمے نال پڑھیے، سمجھنا ہے اس کتاب اندر کی احکام نے؟ ساڑھا جواب ہوئے گا سانوں نہیں پتا، اسی نہیں پڑھی، تو پڑھ لے۔ افسوس ہے نا، ساڑھا مذہب اسلام ہے لیکن سانوں قرآن دے بارے پتہ ہی کوئی نہیں۔ قرآن جدو زندگی اندر آندہ ہے زندگیاں بدل کے رکھ چھڑدا ہے۔ آؤ میں اپنی بات دا آغاز اللہ ذوالجلال دے قرآن حکیم تو کرانگا۔ میری دعا ہے کہ جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انہوں دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اور میں اپنے دوستاں آگے گزارش کرانگا ذرا قریب قریب آ جاؤ، تشریف لے آؤ قریب قریب، ذرا دور بیٹھن نال گل نہیں بندی، قریب قریب آ جاؤ۔ اللہ ذوالجلال دا قرآن بیان کردہ ہے۔ اللہ فرمان دے نے قرآن حکیم اندر سورت نمبر 2 سورت البقرہ، اللہ فرمان دے نے ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ او کائنات دے لوگو، اللہ فرمان دینے جڑی میں کتاب نازل کیتی ہے، اس کتاب اندر شک کوئی نہیں، ایک کتاب ایسی کتاب ہے جس دے اندر عیب کوئی نہیں، ایک کتاب ایسی کتاب ہے جس دے اندر ریب کوئی نہیں۔ اللہ کی دسنا چاندے ہو، اللہ فرمان دینے کائنات دے لوگو، ایک کتاب ایسی کتاب ہے جنہوں ایمان والا پڑھے گا تے راہ راست پا لے گا، جنہوں ایمان والا پڑھے گا تے اللہ کو ڈرن والا بن جائے گا، جنہوں ایمان والا پڑھے گا تے اپنے دلانو قرآن دیاں روشنیاں نال منور کر لے گا۔ اللہ ذوالجلال نے واضح کر دیتا۔ حضرات ذی وقار، قرآن جدو زندگیاں دے اندر آندے سوچن دے انداز بدل جاندے نے، قرآن جدو
زندگیاں دے اندر آندا ہے ویکھن دے انداز بدل جاندے نے قرآن جدو زندگیاں دے اندر آندا ہے چلن دے انداز بدل جاندے نے قرآن جدو زندگیاں دے اندر آندا ہے منزلاں بدل جاندیاں نے قرآن جدو زندگیاں دے اندر آندا ہے راستے بدل جاندے نے قرآن جدو زندگیاں دے اندر آندا ہے حکومتاں بدل جاندیاں نے قرآن جدو زندگیاں دے اندر آندا ہے سلطنتاں بدل جاندیاں نے قرآن جدو زندگیاں دے اندر آندا ہے حضرات زیوکار چلن دے طریقے بدل جاندے نے قرآن جدو زندگیاں دے اندر آندا ہے سوچاں بدل جاندیاں نے تفکیر بدل جاندی ہے تدبیر بدل جاندی ہے حذاقت بدل جاندی ہے نزاکت بدل جاندی ہے ایک ایک لمحہ تے لحظہ زندگی دا بدل جاندا ہے کیویں بدلدا ہے کیویں بدلدا ہے حضرات زیوکار پڑھ کے ویکھو اج تو 1400 سال پہلے لوگاں دیاں ہسٹریاں کی بندا سی زندہ درگور بچیاں نو زندہ درگور کر دیتا جاندا کی حالات ہوندے سن ظلمت ہی ظلمت جور و جفا دا غلبہ میں حضرات زیوکار قرآن زندگیاں دے اندر آیا چرواہے حکمران بن گئے قرآن زندگیاں دے اندر آیا حضرات زیوکار ڈاکو تے لٹیرے محافظ تے نگہبان بن گئے قرآن زندگیاں دے اندر آیا جو قطرہ سی دریا بن گیا قرآن زندگیاں دے اندر آیا جو لوہا سی پارس بن گیا قرآن زندگیاں دے اندر آیا ابو بکر صدیق بن گئے قرآن زندگیاں دے اندر آیا عمر فاروق اعظم بن گئے قرآن زندگیاں دے اندر آیا حضرات زیوکار سیدنا عثمان ذوالنورین بن گئے قرآن زندگیاں دے اندر آیا علی حیدر کرار بن گئے قرآن زندگیاں دے اندر آیا حضرت معاویہ امین الامہ اور کاتب وحی بن گئے قرآن زندگیاں دے اندر آیا حضرت ابو عبیدہ بن جراح حضرت ابو عبیدہ بن جراح امین الامہ بن گئے حضرات زیوکار واحد قرآن کتاب ایسی ہے اور جنہوں پڑھن دا ثواب لبدائے کنا ثواب لبدائے ذرا سارے میرے نال مل کے پڑھ لو قرآن دیاں تلاوتاں کرنے اللہ فرمان دینے سارے آنے میرے نال مل کے سارے آنے پڑھنا ہے گل میں اپنی بات اندر کرانگا ذرا میرے نال مل کے پڑھ لو بسم اللہ الرحمن الرحیم ہر بندے نے پڑھنا ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد ایک مرتبہ ہو گیا ایک واری ہور میرے نال مل کے پڑھ لو بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد دو مرتبہ ہو گیا آخری مرتبہ میرے نال دوبارہ پڑھ لو ذرا فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد ماشاءاللہ سبحان اللہ کیسا پیارا قرآن ہے حضرات زیوکار ہن میری بات تے توجہ کرو تساں سارے احباب جنہ نے میرے نال مل کے 3 مرتبہ قل هو اللہ دیاں تلاوتاں کر لیاں نے اور جنہیں نہیں پڑھی ہے تے او دے نصیباں دی بات ہے تے جنہیں میرے نال مل کے 3 مرتبہ قل هو اللہ پڑھ لئیے گل میں اپنے کولوں نہیں کردا بلکہ میرے پیغمبر دی حدیث دا مصداق واضح بات کردہ ہے کائنات دے رب دی قسم ہے اور جس بندے نے میرے نال 3 دفعہ قل هو اللہ پڑھ لئیے کائنات دے پروردگار نے انہوں ایتھے بیٹھیاں پورے قرآن پڑھن دا ثواب عطا کر چھڑیا ہے
اے فائدہ اے قرآن دیاں تلاوتاں دا ہلے بھی نہ پڑھے تے تیریاں مرضیاں میں تینوں دعوت دینا چاہنا وا بلانا چاہنا وا قرآن وال مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہاراں مسلمان قرآن دے نیڑے آؤ قرآن دے نال آیاں بہاراں میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل او پیارے تو صدقے کلام خدا نو جنا سین لایا اونا تے رب نے کیتیاں بہاراں فرمایا قرآن دیاں تلاوتاں کیسا ثواب ہے میرے آقا فرمان دینے میرے آقا فرمان دینے ذرا توجہ کرنا میرے وال توجہ کرنا آقا فرمان دینے جیڑا بندہ 10 مرتبہ قل هو اللہ دیاں تلاوتاں کر لیندہ ہے 10 مرتبہ سورہ اخلاص دیاں تلاوتاں کر لیندہ ہے کائنات دا پروردگار اس بندے دا جنت اندر ایک محل تیار کر چھڑ دینے 10 مرتبہ قل هو اللہ دیاں تلاوتاں محل ایک تیار ہو جاندہ ہے جنت دے اندر حضرات زی وقار جدو اے میرے آقا نے بات کی تھی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کوڑ بیٹھے نے فرمان دینے یا رسول اللہ اتے گالی اوکھی کوئی نہیں اتے میں کلئی اللہ دے قرآن دیاں تلاوتاں کر کے تے کلئی اللہ دی جنت دا مالک بن جاواں گا اتے گالی اوکھی کوئی نہیں میرے آقا نے جدو حضرت عمر دی یہ بات سنیے میرے آقا نے انج کر کے حضرت عمر دے کندے تے ہاتھ ماریا میرے آقا فرمان دینے عمر یاد رکھ تو دا بندہ ہے تے او تیرا پروردگار ہے عمر تو قل هو اللہ پردہ تھک جائے گا رب تیرے محل بناندہ کدی نہیں تھکے گا اے فائدہ قرآن دیاں تلاوتاں دا اے فائدہ سیدنا عمر فرمان دینے یا رسول اللہ میں کلئی اللہ دے قرآن دیاں تلاوتاں کر کے تے میری تے جنت دے اندر بڑی پراپرٹی میری بن جائے گی ہائے کاش کدی تینوں بھی جنت دی پراپرٹی دا فکر لگ جائے ہائے کاش آج دنیا دیاں پراپرٹیاں تے روڑیاں لگیاں نے اور جنت دی پراپرٹی ایسی پراپرٹی ہے جدی مٹی بھی کائنات دے رب نے کستوری دی بنا چھڑیے کیسا فائدہ قرآن دیاں تلاوتاں دا حضرات زی وقار اے برکتاں نے قرآن دے تلاوتاں دیاں اے شان قرآن دی تلاوت دا جڑا بندہ قرآن دیاں تلاوتاں کردہ ہے کائنات دے رب نو بڑا پیارا لگدہ ہے کائنات دے رب نو بڑا چنگا لگدہ ہے قرآن زندگی دے اندر لے کر کے آؤ اللہ دی قسم قرآن الماریاں اندر سجان واسطے نازل نہیں ہویا قرآن جناب سجا کر کے غلافاں دے اندر لپیٹ کر کے اچھا رکھن واسطے نازل نہیں ہویا قرآن نازل ہویا ہے زندگیاں بدلن واسطے لیکن ہائے افسوس سونیا سانو قرآن یاد کوئی نہیں سانو اودو یاد قرآن آمدہ ہے قرآن اودو یاد آمدہ ہے جدو کوڑ کے پینا ہووے قرآن سانو اودو یاد آمدہ ہے جدو مڑ کے گلے اندر لٹکانا ہووے قرآن سانو اودو یاد آمدہ ہے جدو دیواراں تے چاکنگ کر دیا ہویا نصر من اللہ وفتون قریب لکھنا ہووے قرآن سانو اودو یاد آمدہ ہے جدو دیواراں تے اور شٹراں تے چاکنگ کر دیا ہویا واللہ خیر الرازقین لکھنا ہووے قرآن سانو اودو یاد آمدہ ہے جدو دلہن دے سر تو گزارنا ہووے قرآن سانو اودو یاد آمدہ ہے جدو عدالت دے کٹہرے دے اندر کھڑیاں ہو کر کے اور سچے قرآن تے ہاتھ رکھ کے جھوٹیاں قسماں چکنیاں من حضرات زی وقار قرآن اس واسطے نازل نہیں ہویا قرآن اس واسطے نازل نہیں
نہیں ہویا کہ اسی نو عدالت دے کٹہرے اندر لیا کر کے کھڑیاں کر دئیے نا سونیا قرآن نازل ہویا تیری تے میری رشد و ہدایت واسطے او یاری اللہ دے نال لگانی چاہی دیئے دنیا دیاں یاریاں وفا نہیں کر دیاں اللہ دا کلام پڑھتے سینے اندر ٹھنڈ پا لے سونیا ویکھنا میں ایک مثال دینا چاہنا میرے وال توجہ کرنی ہے تہاڈا کوئی یار ہوئے تہاڈا کوئی دوست ہوئے اور لاہور اندر وسدا ہوئے بڑے عرصے بعد تانوں ایک خط بھیجے اپنا خط لکھ کے اپنی حالت اور اپنا تعارف تانوں بھیجے تسی کی کرو گے او دا خط بڑی محبت نال پکڑ کے انہوں کھول کے ویکھو گے کہ یار میرے بیلی نے میرے سجن میرے دوست نے میرے کی پیغام بھیجیا ہے حضرات تیزی وقار اے جڑا قرآن حکیم ہے اے بھی اللہ دا خط ہے اے بھی خط کائنات دے پروردگار دا جنہوں وسی اس قابل ہی نہیں سمجھیا کسی پڑھ کے دیکھئے تو صحیح کہ رب سانو کہندہ کی پیا ہے سانو اللہ مخاطب کی پیا فرمان دے حضرات تیزی وقار قرآن زندگیاں بدل دے جدو قرآن زندگی دے اندر آئے انسان دا لحظہ بدل جان دے انسان دا لمحہ بدل جان دے میرے آقا فرمان دے نے کائنات دے لوگو جیڑا بندہ قرآن دا ایک حرف پڑھدا ہے اللہ ذوالجلال اس بندے نو جناب 3 نیکیاں دا ثواب عطا کر چھڑ دینے اور فرمایا ولا الف حرف ولام حرف ومیم حرف الف لام میم ایک حرف نہیں بلکہ الف الگ حرف ہے لام الگ حرف ہے میم الگ حرف ہے کیا معنی جڑا بندہ ایک مرتبہ زبان دے اندروں الف لام میم پڑھ لیندہ ہے کائنات دا پروردگار اس بندے نو بیٹھیاں 30 نیکیاں دا اجر عطا کر چھڑ دینے کنہ کو ٹائم لگدا ہے قرآن دی تلاوت تے کنہ کو وقت لگدا ہے قرآن دیاں تلاوتاں تے حضرات تیزی وقار ویلیاں بیٹھیاں کدی او دی چگلی کر لئی کدی اونوں برا پلا کہہ لیا نا جدو فارغ وقت مل جائے اللہ دے قرآن دیاں تلاوتاں کریا کر اللہ بڑا اجر عطا فرما چھڑ دینے توجہ کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دا نام آئے محبت نل پیار نل درود پڑھنائے میں دوبارہ نام لواں کوئی زبان ساکت نہیں رہنی چاہی دی جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دائے اللہ فرمان دینے قرآن حکیم پڑھن جا رہے ہیں اللہ فرمان دینے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا ترجمہ سن لو ذرا محبت نال ترجمہ میں ترجمہ اس انداز دے اندر کرانگا کائنات دا پروردگار میرے پیغمبر نو فرمان دے سونا بیٹھ جا رب آکھے اتے تھوڑا آرام بھی کر لیا کر اکھیاں وچوں ہنجواں دے کدی خالی جام بھی بھر لیا کر اگو رو کے یار جواب دیتا میں تے کسے آرام نو جان دا نہیں اے گناہگار امت دا غم ڈاڈا و تائیوں سکھ دیاں نیندرہ مان دا نہیں سبحان
اللہ میرے آقا دی ذات تڑپے تیرے واسطے روئے تیرے واسطے آنسو بہائے میرے آقا نے تیرے واسطے آج تو 1400 سال پہلے میرے آقا تینوں جان دے کوئی نہیں لیکن پھر بھی روئے تیرے واسطے آج تو 1400 سال پہلے میرے آقا تینوں ویکھیا کوئی نہیں لیکن آنسو بہائے تیرے واسطے اے وفا ہے میرے پیغمبر دی اے ادا ہے میرے پیغمبر دی حضرات زی وقار میرے پیغمبر جدو دنیا تے آئے ہر طرف اندھیرہ ہی اندھیرہ ہے ہر طرف ظلمت ہی ظلمت ہے جدو پیغمبر جناب دنیا تے مبعوث ہوئے اور آقا نامدار نے غار ہرا دے اندر اللہ دا ذکر جا کے کرنا شروع کر دیتا اللہ ذوالجلال نے انسانیت دا منشور نازل کر دیتا انسانیت دا دستور نازل کر دیتا قرآن حکیم دی پہلی وحی نازل کر دیتی اللہ ذوالجلال نے انسانیت دے رستے بدل کے رکھ دیتے اللہ ذوالجلال نے انسانیت نو دوزخ تو بچا کر کے جنت دے راستے تے لگا دیتا کتنی پیاری بات ہے میرے آقا نے محنتاں کیتیاں نے تیری خاطر میرے آقا نے پتھر کھا دینے تیری خاطر حضرات زی وقار کلمے دی خاطر میرے آقا چل دے جا رہے نے جناب طائف دی وادی دے اندر چلے جان دینے جا کر کے فرمان دینے او کائنات دے لوگو اللہ وحدہ لا شریک دی توحید دا اعلان کر لو کائنات دا پروردگار بڑا اجر عطا کرے گا اللہ دی وحدانیت دا اقرار کر لو فلاح پا جاؤں گے کامیاب ہو جاؤں گے حضرات زی وقار اتھو دے لونڈے قسم دے نوجوان اکٹھے ہو گئے نے اپنیاں چولیاں وٹیاں دے نال پتھراں دے نال پر لیاں نے اور میرے آقا دے پیچھے لگ گئے نے میرے آقا اگے چل دے جا رہے نے اللہ دی وحدانیت دا اعلان کر دے جا رہے نے پیچھے ظالم پتھر مار دے جا رہے نے میرے آقا دے سر مبارک چو خون نکلیا جسم تے تر ہو گئے اور جتیاں دے اندر خون نازل ہو گیا اے میرے آقا امت واسطے تکلیفاں برداشت کر دینے لیکن آج امت ایسی امت ہے ہائے افسوس نعرے لگانے سوکھے نے کندہ ٹانیاں سوکھیاں نے ٹیر جلانے سوکھے نے حرمت رسول تے جان قربان کرن دے نعرے لگانے سوکھے نے لیکن محبت دے دعوے تے پورا اترنا بڑا اوکھا ہویا کردہ ہے حضرات زی وقار ڈنمارک دے جس کتے نے میرے پیغمبر دی گستاخی کیتی ہے جس کتے نے میرے پیغمبر دے خاکے چھاپے نے او دی زندگی بھی قرآن تو دور آج دے مسلمان دی زندگی بھی قرآن تو دور کادا فیدہ کلمہ پڑھندہ کادا فیدہ اقرار توحید دا حضرات زی وقار یہی تے بات جنو علامہ اقبال بیان کر دینے چھوڑ دے سات رنگی یک رنگ ہو جا وہ یرا سراسر موم ہو جا یا سنگ ہو جا حضرات زی وقار قرآن انقلابی کتاب نازل کی دیتے ہوئیے پیغمبر کائنات تے نازل ہوئیے کی تعارف ہے میرے پیغمبر دا کی تعارف ہے میرے پیغمبر دا حضرات زی وقار وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ اللہ نقشہ پہ کھچ دینے قرآن حکیم دا 30واں پارہ ہے اللہ فرمان دینے کائنات دے لوگو جدو قبراں پھٹ جان گیاں مردے نکلن گے کی حالت ہوئے گی اراتن حفاتن غرلا کپڑے نہیں ہونگے تنتے پیرام دے اندر جتی نہیں ہوئے گی ختنے کسے دے نہیں ہونگے برہنہ حالت دے اندر حضرت عائشہ صدیقہ فرمان دیاں نے یا رسول اللہ کیا حیا نہیں آئے گا
ننگے ہوواں سارے شرما نہیں آن گیاں آقا فرماندے نے عائشہ پیاریے ایک گل یاد رکھ لے الامر اشد من ہذا معاملہ دے تو کئی زیادہ سخت ہوئے گا کتھے کپڑیاں دیاں ہوشاں رہنیاں نے کتھے جتی دا خیال رہنا ہے اللہ دی وحدانیت دا دربار ہوئے گا سارے دوڑ دے جا رہے نے اللہ دے دربار دے اندر حضرات زی وقار کائنات دے پروردگار دا قرآن سورۃ الفجر اللہ فرمان دے نے وَإِذَا جَاءَ رَبُّكَ وَالْمَلَكُ صَفًّا صَفًّا اوے یاد کرو مسلمانوں سویڑے نو جدو تیرا پروردگار حشر دے میدان اندر آ جائے گا فرشتے بھی صف در صف آ جانگے وَجِیعَ یَوْمَئِذٍ بِجَہَنَّمْ جہنم بھی آ جائے گی دوزخ بھی آ جائے گی کس حالت دے اندر آئے گی 70,000 فرشتہ جہنم نو کھینچ کر کے لے کر کے آئے گا اور 70,000 لگامہ ہون گیاں ہر لگام تے 70,000 فرشتہ جہنم نو کھینچ کر کے لے کر کے آئے گا اور جدو جہنم میدان محشر دے اندر آئے گی ایک چیخ مارے گی بڑے بڑے اولیاء زمین تے گر جان گے بڑے بڑے متقی زمین تے گر جان گے جناب حضرت ابراہیم بھی کہن گے یا ربی نفسی اللہ مینوں بچا لے آج دے دن میں اپنے باپ آزر دا بھی سوال نہیں کردہ حضرت موسیٰ کہن گے یا ربی نفسی اللہ مینوں بچا لے آج دے دن میں اپنی ماں مریم دا سوال بھی نہیں کردہ حضرت یوسف کہن گے یا ربی نفسی اللہ میری جان بچا لے آج میں اپنے باپ یعقوب دا سوال بھی نہیں کردہ حضرات زی وقار اے او لمحہ ہے حضرت نوح پکارنگے یا ربی نفسی اللہ میری جان بخش دے مینوں بچا لے آج دے دن میں اپنے بیٹے دا سوال بھی نہیں کردہ جان دیو پورے حشر دے میدان اندر نفسی نفسی دا عالم ہوئے گا ہر بندے نو اپنی پئی ہوئے گی ایک ہستی ایسی ہے جڑی نفسی نفسی نہیں پکارے گی جڑی نہیں آکھے گی اللہ مینوں بچا لے جان دیو کیڑی ہستی ہے او میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد او میرے پیغمبر دی ہستی ہے ہائے ہائے میرے آقا فرمان گے اللہ میں کسے دا سوال نہیں کردہ مینوں میری امت چاہی دیئے مینوں میری امت معاف کر دے اللہ آج میں اپنا سوال نہیں کردہ میں اپنی امت دا سوال کرنا وا میری امت نو معاف کر دے میرے آقا عرش دا پاوا پکڑ کر کے گڑ گران گے آنسو بہان گے میرے آقا اللہ دے سامنے عرضواں کرنگے آقا رون گے تیرے میرے واسطے اور میرے آقا جدو آنسو بہانگے اللہ واللو حکم ہوئے گا ارفع رأسک میرا پیغمبر سر چک اپنا سر اٹھا سل تو اتا سوال کر تینوں دیتا جائے گا وشفا تو شفا سفارش کر تیری سفارش قبول کیتی جائے گی اے حضرات زی وقار پیغمبر دی ذات پیغمبر دی ہستی ہے حضرات زی وقار میرے آقا نے امت نال وفا کیتی ہے لیکن امت میرے آقا نو پلا چھڑیا ہے حضرات زی وقار میرے آقا نے فرمایا ہے اور سونے اپنی شلوار ٹکھنیا تو اچھی رکھیا کر اسی نہیں رکھ دے لیکن جدو انگریز آن دے جناب فیشن نما نکلے آئے اپنی پینٹ ٹکھنیا تو اچھی رکھنی ہے اسی کہنے ہاں ٹرینڈ چل دے من لوے گل ٹھیک ہے میرے آقا فرمان دینے اور سونے سر ٹک کے رکھو نانا آسا کوئی نہیں مننا جدو جناب ٹرینڈ چل دائے سر ٹکن دا ہاں ہون ٹھیک ہے ہون
جناب فیشن آ گیا ہے حضرات زیوکار اسی فیشن دے ناتے میرے پیغمبر دی ہر بات دی مخالفت کی تھی میں ایک سوال کرنا چاہنا تیرے اگے کیا میرے پیغمبر اس قابل نہیں سمجھدا تو کہ انہاں دا پہناوا پہنے کیا اس قابل میرے پیغمبر دی ہستی کوئی نہیں کہ انہاں ورگا بن کے وکھاویں کیا اس قابل میرے پیغمبر دی ہستی کوئی نہیں کہ میرے پیغمبر دے طریقے اپنان دیاں کوششاں کریں حضرات زیوکار ذرا ویکھتے صحیح اس میدان دے اندر او عالم تے ویکھنا میرے آقا نے جدوں اللہ کے سوال کرنا ہے اللہ فرمان دینے میرے پیغمبر مانگتے ہوں دیتا جائے گا میں اپنے انداز اندر ذرا محبت نال ترانہ پڑھدا جاواں رب نے کرم دی چھاں کرنی رب نے کرم دی چھاں کرنی جس دم یار نے ہاں کرنی رب نے کرم دی چھاں کرنی جس دم یار نے ہاں کرنی اور آقا کی فرمان گے آقا فرمان گے امت میری بخش دے مولا امت میری بخش دے مولا دوجی گل میں تاں کرنی رب نے کرم دی چھاں کرنی اے ذات میرے آقا دی اے ہستی میرے آقا دی حضرات زیوکار میرے آقا روئے تیری خاطر آج کوئی کسے واسطے نہیں روندا آج کوئی کسے واسطے آنسو نہیں بہاوندا جڑا روے او سکا ہوندا ہے جڑا روے او اپنا ہویا کردا ہے پہچان تے صحیح تیرا اپنا کونے پہچان تے صحیح سجن تے بیلی دی پہچان تے کرنا سونیا چھڑ دے دنیا دے رولیاں نو چھڑ دے رسم و رواج نو کدی بینڈ باجے دا رولا کدی نکاح دا رولا کدی لڑائیاں کدی جھگڑے تے فسادات تے شرابات تے نشے دے پتہ نہیں کی کچھ کردا پھرنا ہے سارے آندیاں غلامیاں چھڑ دے میرے آقا دی تلی تے تلی رکھ کے مرید بن جا میرے آقا نال پیار پا اللہ دی قسم اٹھا کر کے کہنا وا دنیا تے میرے آقا نال پیار تو پائے گا جنت اندر ساری کائنات دا رب تینوں حوراں عطا کر چھڈے گا